اور میرے بزرگ اور بھائیو جہو جے اتھے سوچ کے جاواں گے نا اتھے اعمال دا سلسلہ موت دے ٹائم تے او کچھ ہی ہونا ہے۔ میں آج ہی صبح مولانا اقبال کلانی رحمہ اللہ حافظہ اللہ دی کتاب چوں ایک ساتھی کو سن رہا سو لکھ دے سن کہ ساڑھے والد صاحب ایک ادارے چ پڑھ دے سن تے ویندے ہوندے سن بھی ایک بندہ گھاہ ویچدا گھاس ویچدا تے کہندا 2 پیسے دا گٹھا 2 پیسے دا گٹھا 2 پیسے دا گٹھا۔ کہندے جس وقت دی موت دا ٹائم ہویا نا لوگاں نے ویکھیا بھی اندے آخری ٹائم ہے، اس وقت ساتھیاں نے کہا لا الہ الا اللہ پڑھو۔ مولانا اقبال کلانی کہندے نے میرے والد صاحب کہندے نے کہ اس وقت جدو لوگ لا الہ الا اللہ دی تلقین کر رہے سن ادو بھی کہندا سی 2 پیسے دا گٹھا 2 پیسے دا گٹھا، ایک کردیاں کردی جان نکل گئی۔ میرے تواڈے اعمال دا سلسلہ انما الاعمال بالخواتیم، اگر ساری زندگی موت قبر دے بارے قبر دی تیاری دا سوچیا ہی نہیں وہ میرے بزرگ اور بھائیوں کی بنے گا؟ آخر تے اس دنیا تو جانا ہے، کتنی دیر زندہ رہا گے؟ اور پھر آج ایس دور چ اچانک اموات، اچانک چنگا بھلا بندہ ایک لمحے چ جناب پتہ چلتا ہے بھی تھوڑی دیر بعد خبر ملتی فلانا بندہ فوت ہو گیا، کی ہویا پتہ نہیں کی ہوا، بس تھوڑی جی تکلیف ہوئی فوت ہو گیا۔ ایس دور چ بھی اگر اسی اس بات کی فکر نہ پیدا کریے تو پھر کدوں فکر پیدا کریں گے؟ اور میرے بزرگ اور بھائیو قبر دیاں ہول لاکیاں تو کیویں بچیا جا سکتا ہے؟ سیدنا ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ ارشاد فرمایا کہ ساتھیوں میں تہاڈی خیر خواہی کرنا۔ سیدنا ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ ارشاد فرمانے ساتھیوں میں تہاڈی خیر خواہی کرنا تے میں تہاڈے تے بڑا مشفق تے تہاڈے نال پیار کرنا۔ فرماندے اگر قبر دی دہشت تو بچنا چاہندے ہو تے تہجد دے ٹائم اندھیرے دی نماز پڑھ کے اپنے اللہ کو توبہ کریا کرو۔ جڑا تہجد پڑھنا تے بڑی دور دی گل ہے، جناب 5 نمازاں نہ پڑھیے سی تے پھر آکھیے میں جنت راہی۔ اور میرے بزرگ اور بھائیو اسی سارے اپنے اعمال تے غور کریے، ایک نماز دا جواب دینا مشکل ہو جائے گا تے جنوں کئی دن ہو جان کئی نمازاں نہ پڑھے وہ پھر آکے کوئی گل نہیں ویکھی جائے گی۔ وہ میرا ویر اگر اسی قبر تے دہشت تو بچنا چاہنے ہاں تے میرا ویر اپنے سٹائل بدلیے، اپنے دیکھو نا یار جانا ہوئے جناب لاہور نو تے منہ کر لے جناب چھانگے مانگے نو، منہ کر لے ملتان نو تے پھر آکے میں لاہور پہنچ جاؤں گا، کیویں ممکن ہے؟ اگر جنت والے اعمال کران گے تے جنت ملے گی نا، جے قبر تو بچن والے اعمال کران گے تے قبر دے عذاب تو محفوظ رہ سکاں گے، ورنہ